انشاءاللہ جڑ توں ہک دن سک جاوے گی دہشت گردی۔ جھوٹ، فریب تے رشوت چھوڑو، مک جاوے گی دہشت گردی۔ ناصر، ایہہ کوئی مرض نہیں ایسا جس دا کوئی علاج نہ ہووے۔ نافذ کرو نظام نبی دا، رک جاوے گی دہشت گردی۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال ہے؟ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اک نواں وی لاگ لے کے تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اج دے وی لاگ وچ اسی گل بات کرنی ہے کہ جناب سردی دا موسم اچھا ہوندا ہے یا کہ گرمی دا موسم اچھا ہوندا ہے۔ مختلف لوگاں کول پچھاں گے، تہاڈی کی رائے ہے؟ تہانوں گرمی اچھی لگدی ہے یا کہ سردی اچھی لگدی؟ کمنٹ باکس وچ جناب تسی اپنی رائے دا اظہار کر سکدے ہو۔ جناب، سب توں پہلے ساڈے کول بھائی فریاد صاحب پہنچے نیں، انہاں نال گل بات کرنے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ اچھا، ہن سچی سچی گل ایہہ کرنی کہ تہانوں موسم گرمی اچھا لگدا ہے کہ سردی اچھی لگدی؟ گرمی اچھی لگدی۔ گرمی۔ کیوں گرمی اچھی لگن دا کی وجہ ہوندی؟ پسینہ تے مڑکا تے کسے واپڈا نوں تون پے جاندی، اوہ بجلی چھک لیندے نیں۔ سردی پالا بڑا لگدا۔ تے کم نہیں ہوندا۔ اچھا۔ نہیں تے گرمی وچ جیسے بجلی چھکدے نیں، اس ویلے پکھا نہ ہووے تے اس کی حالات ہوندا؟ جیسے پسینہ وہہ رہیا ہووے کچھاں وچوں۔ کچھ نہیں ہوندا۔ بدبو تے، ہیں؟ کچھ نہیں ہوندا کہ کرٹ ہو گیا۔ اچھا، تہاڈا مطلب پوائنٹ ایہہ ہے کہ گرمی چنگی ہوندی؟ گرمی اچھی ہوندی۔ گرمی اچھی۔ نہا لیا۔ جی ناظرین، تسی سندے پئے او بھئی آکھدا پیا بھائی فریاد بھئی گرمی چنگی ہوندی۔ تسی کی آکھدے ہو؟ کمنٹ باکس حاضر ہے جناب، اپنی رائے دا اظہار کر دینا۔ باقی لوگاں نال ہی ملدے ہاں۔ اچھا، تے گرمی وچ جیسے پسینہ وجدا، تینوں کوئی نہیں یاد؟ کچھ وی نہیں ہوندا، نہا لیا۔ نہا لیا؟ ہور۔ ٹھیک، اچھا، مطلب گرمی چنگی۔ چنگی۔ ٹھیک ہے، باقی لوگاں کول پچھنے آں، ناظرین ساڈے نال ہی رہو۔ اے جی بھائی محمد امین صاحب جیہڑے نیں، اوہ اپنے گوشت نوں لگے کھلوتے نیں، انہاں نال وی گل بات کرنے۔ ہاں۔ السلام علیکم امین بھائی۔ وعلیکم السلام۔ کی حال چال نیں؟ ٹھیک ٹھاک جناب، راضی۔ اج میں عوام دی خدمت ہو رہی، گوشت عوام دی خدمت ہو رہی ہے، گوشت تھرو تھر وکی جا رہیا۔ اچھا، ہن ایدھر تھوڑا جیہا ویکھیں میرے ول۔ بھئی، گرمی چنگا موسم ہے کہ سردی دا؟ سردی دا۔ ہاں؟ سردی دا چنگا موسم۔ اچھا۔ ہاں۔ تے پالے تے ملک لنڈے نوں بھنا جاندا ہے تے ایہہ کی؟ لنڈے نوں لکھ بھجا جاوے جناب میری۔ ہاں۔ میں پالے وچ کیا سمجھی سردی ہے۔ جناب امین بھائی آکھدے پئے نیں کہ جناب سردی دا موسم مینوں چنگا لگدا۔ تے جس صبح جاندے ہو باتھ روم والے پاسے، جی۔ فیر وی چنگا لگ رہیا ہوندا موسم؟ چنگا لگدا نا، مڑو تو باتھ روم کرنا ہی ہوندا جی۔ اچھا۔ ہاں۔ موسم چنگا لگدا پیا؟ اوہ ضروری چنگا ہوندا۔ حرف آخر گل ہے، موسم سردی چنگا سی۔ چنگا جی۔ جی ناظرین سن رہے ہو، باقی لوگاں کول پوائنٹ آف ویو لینے انہاں دا کہ انہاں نوں جناب موسم سردی دا چنگا لگدا ہے یا کہ گرمی دا۔ امین نوں بھائی سردی چنگی لگدی۔ سردی چنگی لگدی ہے بھائی جان۔ اچھا۔ ہاں جی۔ گرمی توں آہنا بھئی نہ ہووے۔ نہ، گرمی نہ ہووے، گرمی تے سارے بندے باہر بور نکلے۔ تینوں مڑ کسے سرد علاقے چ نہ چھڈ آویے۔ مینوں چھڈ آؤ مری ہے۔ ہیں؟ مری آئی تے گرمی چ گرمی آ ہی جاندی ہے۔ ایدھر کدی چھڈ آویں لنڈن لنڈن جتھے موسم اکو رہے سردی دا۔ ہاں بھاؤ۔ ہیں؟ اوڈے اڈو مرو نے غریب بندے۔ ایہہ گل۔ السلام علیکم عمر بھائی۔ السلام علیکم عمر بھائی صاحب۔ وعلیکم السلام۔ جی، کی حال چال ہے جناب؟ محمد علی بھائی، کی حال چال ہے؟ طبیعت صحت کیسی؟ ٹھیک ٹھاک؟ الحمدللہ۔ اچھا جناب، سوال تہاڈے نال ایہہ ہے کہ موسم گرمی دا چنگا ہے یا سردی دا چنگا ہے؟ ایہہ جی سارے اللہ تعالیٰ دے موسم ہن جی۔ موسم تے سارے اللہ دے نیں۔ انسان فیر گرمی ہووے تے بندے آہندے نیں بھئی سردی چنگی لگدی، تے سردی ہووے تاں آہندے نیں گرمی چنگی لگدی۔ موسم تے سارے اللہ دے نیں۔ ہن سپ نوں وی تے اللہ ہی بنایا ہے۔ اللہ تعالیٰ دی ذات دا ہر ٹائم ہر حالات تے شکر کرنا چاہیدا ہے۔ بالکل جی، بالکل۔ تے اگر موسم اندر دا سب توں پہلے بیسٹ ہے کہ اندر دا موسم اچھا ہووے نا، جی، جی۔ تے تمام موسم اچھے لگدے۔ تسی تے جناب تصوف وچ چلے گئے ہو۔ میرا صرف فقط اتنا اک سوال ہے، جی، جی، کہ تہانوں گرمی پسند ہے یا سردی پسند؟ مینوں تاں سارے موسم پسند ہن۔ اج دا جیہڑا وی لاگ ہے، اوہ اسے طریقے دا، کچھ لوگ آہندے نیں بھئی سردی چنگی ہوندی، کچھ لوگ آہندے نیں بھئی گرمی سانوں بڑی پسند ہے، کچھ آہندے نیں سردی بڑی پسند ہے۔ اور خاص کر سردیاں وچ لوگ آہندے نیں بھئی گرمی بڑی پسند ہے تے گرمیاں چ آہندے نیں جی سانوں سردی بڑی اچھی لگدی۔ اج لوگاں کول پچھ رہے ہاں کہ تہانوں سردی اچھی لگدی ہے کہ گرمی اچھی لگدی ہے۔ اک بندہ ساڈے نال، اوہدے نال گل بات کر۔ کہ موسم سردی دا چل رہیا ہے، ہاں جی۔ تہانوں سردیاں زیادہ پسند نیں یا گرمیاں؟ ہاں، دوویں چیزاں پسند ہیگیاں۔ گڈ۔ سردی دا کوئی اپنا ہی مزہ ہے جی، اگر اچھا، اچھا۔ ہاں جی۔ جی، سردی دے وچ لوکاں دے کم بند نیں، تہانوں پتہ ہی ہے۔ ہاں۔ اگ بالنی پیندی، لکڑاں دا بڑا ٹینشن ہے۔ ٹینشن تاں ہوندی۔ کاروبار۔ تہاڈا اپنا مطلب کی، تہاڈی پسندیدہ کی ہے؟ گرمی چ لوک آہندے نیں سردی اچھی ہووے تے سردی چ آہندے نیں گرمی ہووے۔ تسی کی آکھدے ہو؟ اسی آکھنے آں بھئی کاروبار ہووے تے دوویں موسم ہی ٹھیک ہن۔ کاروبار ہووے تے دوویں موسم ٹھیک نیں، ایہہ گل تہاڈی بجا ہے۔ لیکن ہک اتے ٹک کرو نا بھئی زیادہ کیہڑا پسند ہے، بھئی کیہڑے موسم وچ انجوائے زیادہ تسی کردے ہو؟ سانوں تے گرمی ہی جی موسم پیارا ہیگا۔ تے گرمی جس بجلی چھکدے نیں، لوڈ شیڈنگ کردے نیں، اسے کی بندا؟ مینوں سردی وچ۔ ہاں جی؟ سردی وچ؟ ہاں جی۔ ہاں؟ ارے کیہڑا موسم چنگا ہووے؟ میں موسم سردی دا اچھا ہے جی، اگر بندے کول پیسے پیسے ہوون تاں موسم سردی۔ جی ناظرین، تسی سن رہے ہو، تسی وی کمنٹ باکس وچ اپنی رائے دا اظہار ضرور کرنا۔ جی ناظرین، اسی کھڑے کھڑے ہی ایتھے جناب ساڈے کول لالو بھائی وی آ گیا ہے۔ اور جیہڑے تسی حافظ ناصر صاحب ویکھدے ہو براڈ اتے، انہاں دے ایہہ چھوٹے بھائی نیں جناب۔ تے بڑے نیک آدمی نیں، نماز پڑھ کے نکلے نیں۔ نماز پڑھ کے نکلے ہو؟ ہاں جی۔ نماز پڑھ کے آئے نیں، انہاں کول پچھنے آں جناب، انہاں the point of view لینے آں کہ سردی دا موسم چنگا یا گرمی دا۔ اچھا، گرمی دا موسم اچھا ہے بھائی یا سردی دا؟ تہانوں کیہڑا اچھا موسم لگدا؟ ہر بندے دی اپنی فیلنگز ہن۔ جی، جی۔ تے سردی دا موسم صحیح لگدا ہے۔ تہانوں سردی دی، مطلب، ہاں جی، گرمی دی نسبت سردی دا موسم اچھا لگدا۔ تے جیسے صبح صبح آپاں اٹھنے آں، ہاں جی، تے وضو کرن والے پاسے جانے آں، فیر وی اچھا لگ رہیا ہوندا ہے نا؟ فیر تاں مڑ تھوڑا جیہا، اوہ تاں مڑ تہانوں پتہ ہی ہے۔ اتنا تاں ہوندا ہی ہے۔ ہونا ہی ہے فیر۔ اتنا تاں ہوندا ہی۔ ثواب، جیہڑا مزہ ہے نا فیر۔ جی، مزہ۔ جی ناظرین، اگر کھاون دے حوالے نال ویکھیا جاوے تے سردی رنگا موسم کوئی نہیں۔ ہاں جی۔ جناب، کھاون دے حوالے نال۔ اور جیہڑے مزدور لوگ نیں، جیہڑے کاروباری لوگ نیں، انہاں واسطے سردی ذرا دقت وی ہوندی ہے۔ ہاں جی۔ ہوندی ہے جی، تسی مندے ہو اس گل؟ بالکل جی، اوہ تاں فیر پٹھے باڑے والے واسطے، پٹھے باڑے والے واسطے، والے بندے واسطے تاں بہت زیادہ، اوہ فیر گرمی صحیح کر جی، جی، جی۔ جی، پوائنٹ نوٹ کرو جناب، کمنٹ باکس حاضر ہے، تسی وی اپنی رائے دا اظہار کرنا۔ اگے چلنے آں۔ جناب، ایہہ جناب تہانوں سامنے جیہڑا نظر آ رہیا، ایہہ ہے بابو لوہار، تے ایہہ بابو لوہار، ایہدے نال گل بات کرنے آں۔ السلام علیکم بابو لوہار۔ وعلیکم السلام۔ کی حال چال، طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک۔ اچھا، موسم سردی پے رہی ہے، بڑی سردی، دھند ہے، تسی آپ ویکھو نا، خود ہی پیک ہوئے ہوئے ہو۔ ہاں جی۔ تہانوں دوواں موسماں چ موسم اچھا کیہڑا لگدا ہے؟ موسم ویکھیا جاوے تاں دوویں ہی بیسٹ ہن، لیکن گرمی جیہڑا تہانوں پسند ہے، میں تاں گل کیتی، موسم تاں اللہ دے بنائے ہوئے سارے ہی بہترین ہے۔ تہانوں کیہڑا پسند موسم؟ گرمی وی پسند ہے تے لیکن اپنا جیہڑا موسم ہے نا، جیہڑا اوہ اس توں پہلے وچ ہوندا رلیا ملیا۔ رلیا ملیا موسم پسند۔ اچھا، اچھا، بہار پسند۔ جناب بابو لوہار آکھدا پیا بھئی اس توں جیہڑا پہلا موسم ہوندا رلیا ملیا موسم، اوہ سانوں بڑا پسند۔ بالکل ٹھیک ہے، باقی لوگاں کولوں پچھنے آں۔ بسم اللہ۔ السلام۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کی حال چال ہے جناب؟ بسم اللہ۔ اور طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ پاک دا بڑا احسان جی۔ آپ جی ناظرین، میں لاوارث چوک جناب پہنچ چکا، لاوارث محروم چوک وچ۔ تے میرے نال نیں بھائی سیف الرحمان صاحب۔ بھائی سیف الرحمان، تہاڈے تے کویسچن ہے۔ جی، جی، جی۔ سردی بڑی پے رہی۔ ہاں جی، سردی واقعی بہت بڑھ گئی بھائی نا، کوئی 8-10 دن توں نا سردی بہت زیادہ بڑھ گئی ہے۔ بہت زیادہ۔ لوگاں نے دیکھے نا، پہلے کوئی مثال کپڑے وغیرہ توجہ نہیں سی، لوگاں دا لنڈے لے دھیان ہو گیا ہے۔ ایویں گل۔ اس دستانیاں والے، جراباں والے۔ جراباں والے۔ اس لیے لوگاں دا کافی ماشاءاللہ۔ اچھا، ہن اوہ ایہہ ہے کہ تہانوں موسم کیہڑا پسند ہے، سردی دا یا گرمی دا؟ موسم جیہڑا سانوں پسند ہے نا، ہاں جی۔ اوہ سانوں موسم بہار پسند ہے، نہ گرمی نہ سردی۔ نہ گرمی نہ سردی، اچھا، ہاں جی۔ درمیانہ موسم۔ درمیانہ موسم۔ درمیانہ موسم، جی۔ کپڑے وی کوئی پا سکدا ہے، جی، کھانا وی کوئی کھا سکدا ہے۔ بالکل۔ سردی دے وی کوئی ایسے خاص کھانے ہن، گرمی دے وی ایسے خاص کھانے۔ جی، خاص کھانے، بالکل جی، صحیح فرما رہے۔ اچھا جناب، اوہ اپنا غلام بھائی کتھے نیں؟ اوہ جناب اندر ستے پئے ہونے نیں۔ ستے پئے ہونے نیں۔ اج انہاں نے میرا خیال نہیں لایا، اپنا سیٹ اپ نہیں لایا۔ جی ناظرین، تسی سماعت کر رہے ہو سیف الرحمان دے زبانی کہ موسم مینوں درمیانہ پسند ہے۔ باقی السلام علیکم مبشر بھائی۔ سلام دے جواب۔ وعلیکم السلام۔ اچھا جناب، سردی دا موسم تہانوں پسند ہے یا گرمی دا؟ فی الحال تاں سردی بھی اچھی ہے اور گرمی بھی اچھی ہے۔ یار، ایہہ تاں دوہرا معیار ہو گیا۔ ہک موسم دسو نا، تہانوں دوویں موسم پسند نیں؟ دوویں موسم پسند ہے۔ کیونکہ اگر سردی ہووے تاں آپاں کہنے گرمی آوے۔ ہاں جی۔ جے گرمی ہووے تاں آپاں کہنے سردی آوے۔ تے ایہہ ہن تسی کی آکھدے ہو؟ میں کہنا دوویں اچھے۔ دوویں اچھے نیں۔ بگیانہ صاحب، سردی دا موسم تہانوں پسند ہے یا گرمی دا؟ ایہہ موسم تاں اللہ پاک دی دوویں ہی نعمت نیں، جی، جی۔ لیکن گرمی تے بندہ برداشت کر جاندا، سردی نہیں ہوندی۔ سردی برداشت نہیں ہوندی۔ مطلب تہانوں گرمی پسند؟ ہاں جی، گرمی۔ جی ناظرین، تسی سماعت کر رہے ہو انہاں نوں، جناب بھائی ہوراں نوں گرمی پسند۔ السلام علیکم محمد خان۔ وعلیکم السلام جناب، کی حال ہے؟ الحمدللہ۔ بڑا اج کل غائب ہے یار، متھے نہیں پیا لگنا ہے، پتہ نہیں اوہ کیویں آہندے نیں، اگے آ کھڑی جاندی ہے، شاید جھولیاں سٹدے آں۔ ہاں، ہاں۔ تے جھولیاں سٹیاں نہیں لبھدا پیا۔ لائے۔ اچھا، ہن گل تیرے نال اے محمد خان۔ جی جناب۔ سردی کتنی پے رہی؟ بہت پے رہے۔ سردی دی اخیر ہے۔ اخیر سردی دی ہوئی کھلوتی۔ میرا ہن تیرے نال سوال ایہہ ہے کہ تینوں موسم سردی چنگا لگدا ہے یا گرمی چنگا لگدا؟ ایہہ یار سوال کیہڑا ہے؟ گرمی چنگی لگدی کہ سردی لگدی ہے؟ مینوں گرمی بہت چنگی لگدی ہے۔ اچھا، ہاں، اوہدی کی وجہ؟ پیٹ بھر کے نا مزدوری کرنے آں اسی۔ اچھا۔ سردی وچ مزدوری نہیں ہو سکدی۔ اج میں کردا رہیا جناب نال بھٹھے والے چ اگ۔ اگ بالی ہوئی ہے تے اوہ سیکدے رہے آں تے اودوں ہتھ سدھے ہوندے ہن تے کم کردے آں۔ جی ناظرین، جیہڑے مزدور لوگ نیں، انہاں نوں گرمی چنگی لگدی ہے، اس واسطے وی چنگی لگدی ہے کہ اگر پیسے تاں ہوون نا، مال مڈی تاں ہووے، تاں جناب سردی وی فیر چنگی لگن لگ چنگی لگدی، بسترے چ ولیٹ کے تے جناب اپنا کھادا پیتا۔ تے امید ہے کہ تہانوں اج دا ولاگ چنگا لگا ہوسی۔ اگر ولاگ چنگا لگا ہووے، چینل نوں سبسکرائب کرو تے اپنی رائے دا اظہار کمنٹ باکس وچ کرو۔ اللہ حافظ، پاکستان زندہ باد۔